जमानत है कामयाबी की। एली के नाम से जन्नत जरूर मिलती है। एली के बुक्स से, एली के बुक्स से कुछ और मिले ना मिले, मगर ये तय है कि लानत जरूर मिलती है। नारा हैदरी। जाकिर नजफ अब्बास बोसाल। शफकत शाह रियाद इन शाह जी बिल्कुल इल्तमास दुआ बिस्मिल्लाह रहमान रहीम। बाबा बुलंद सलवात सलवाद पढ़ना दी में बात है सारे रल के उची सलवाद थोड़ी आवाज बतावे नारे तकबीर अल्लाह पूरी कायनात दा मालिक खालिक है। बाबा दे बुलंद नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी नारे हैदरी हुसैनियत सारे बोलो हुसैनियत यजीदियत यजीदियत यजीद लानत यजीद लानत आले मोहम्मद की अजमत सारे रल के बाबा दे बुलंद सलवात दा है। मालिक कहना तो डटुराया सादा तुजाम दी पुरखलूस सफेजा विछई मैं गुनागार समेत जाकरी दी पढ़ाई साई अपनी बारगाह च कबूल फरमावन सदा वस्ते नानू वेड़े जिथे बहन ते बिरा दा जिक्र होंदे सदा वस्तियां नानू बस्तियां जिथे सरकार वफा दा आलम लहरांदे उबुए वसन जेड़े पाक बतूल दे बूहे दा हया करें दे वह हथ कदी किसे कमीने दा मोहताज ना होवे जेड़ा मातमी शब्बीर वास्ते बुलंद होंदे घट बने आमीन आखी याद रखो दुआ दी कबूलीय दम यार जाकर नहीं होंदा दुआ दी कबूलीय दम यार ए मजलसे हुसैन अलैहि सलाम। गुजारिश की वजा पढ़न आला आलम होवे जाकर होवे डिठा होया होवे सुनया होवे ना सुनया होवे मिंबर ते आके दुआ मंगे तो हक आमीन आखना वजा दुआ मंगण आला चेहरा तब्दील हो सकता है कबूल करने आला चेहरा ही कही है। और जेडे बंदे आमीन नहीं आखते बहुत वड्डा मकाम है बारहवें बादशाह का फरमान है सलवात होए इमामे ज़माना दी जेडे बंदे आमीन नहीं आख सकते बादशाह परवेंद पैन मजलसे शबीरे चावन आला बंदा घर तो टुर के सफेजा तक आवन आला बंदा जमीन तबह के लुटिया सहीदन मुकान डेवन आला बंदा बाबा जी मकामे मजलूमे करबला दे आजादार दा वक्त दे इमाम दे निगाह च बादशाह फरमाते हैं घर तो टुर के सफेजा तक आवन आला बंदा जमीन तबह के लुटिया सहीदन मुकान डेवन आला बंदा धीए ते भैणां नूं नाल रला के मुहम्मद दियां धीआं नूं मुकान डेवन आला बंदा बस सफर मैंने अल्लाह की हुज्जत हो के बतूल का पुत्र हो के वक्त का इमाम हो के मैं इस इंतजार चरा ना हूँ आवन आला आजादार कैशा मंगे तो मैं आता खरा है तबीयत बाबा जी पढ़ा जेडे बेला दिन मालिक उला दिन अरी नाता फरमाए जेडे तंग दस दिन मालिक वसी रिज़क़ अता फरमाए
اس نگری دے جتنے آزادار لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ان ولی اللہ پڑھن والے دنیا تو ٹر گئے، مالک درجات بلند فرمائے۔ اس قابل تے نہیں کہ کسے سید واسطے میں دعا منگا، اپنی نسل دی بخشش واسطے، اپنی زبان دی بخشش واسطے، ممبر تے آنے دی نسبت نال، ذکر دی نسبت نال دعا منگدا، مالک سادات مرحومین دے درجات بلند فرمائے۔ جتھے جتھے سادات موجود ہیں مالک عزت مقام شان مالک اس تو زیادہ عطا فرمائے۔ ہر مومن آزادار دی دھی بہن دا پردہ سلامت رہے، لکھاں کروڑاں دے ہک دعا حجت خدا بقیت اللہ منتقم امام دا مالک جلدی ظہور فرمائے۔ اللہ سنو اس قابل بنائے، پاک سیدہ دے پاک بچڑے دی قدم بوسی کریے، دعاواں دی قبولیت واسطے، ذکر دی قبولیت واسطے، سارے رل کے بابا دے بلند صلوات اجازت ہے میں نوکری شروع کراں۔ کچھ آخری نہیں، جتنے سید بیٹھے ہو تہاڈی نوکرانی دا پتر ہاں، جڑے ماتمی دا اور تہاڈی جتیاں دی خاک، ڈیوٹی دی ابتدا اک روپائی تو کردا پیا، مجھے مشکل سے کیا خطرہ، مجھے مشکل سے کیا خطرہ، علی کا نام کافی ہے۔ یہ حد کسی کمینے دے محتاج نہ ہون، تاریاں نسلاں باد ہون۔ مجھے مشکل سے کیا خطرہ، علی کا نام کافی ہے۔ جیڈا سونا تہاڈا معیار سماعت ہے، بہت سونی سطر تساں سنیا نے استقبال کیتا ہے، آخری سطر تے بابا جی فضائل دی دعا دی حد ہو جانی ہے۔ مجھے مشکل سے کیا خطرہ، علی کا نام کافی ہے، اجل کا روک دو رستہ، علی کا نام کافی ہے۔ زندگیاں دراز میں بار بار پیانا، بہت سونا تہاڈا معیار ہے، آخری سطر تے بابا جی حد ہو جانی ہے۔ مجھے مشکل سے کیا خطرہ، پیر شفقت شاہ جی مالک عزت بخت بلند فرمائے، مجھے مشکل سے کیا خطرہ، علی کا نام کافی ہے، اجل کا روک دو رستہ، علی کا نام کافی ہے۔ لحد میں یا علی کہہ کر اچانک میں جو اٹھ بیٹھا، فرشتوں نے کہا سو جا، علی کا نام کافی ہے۔ آواز دی سمجھ آ رہی ہے نا جناب؟ چلو، علی کا نام لینے سے ملاوٹ دور ہوتی ہے۔ بہت اچھے مداح خان گزرے، ملک علی جعفر علوی چونیال، تاریاں زندگیاں بعد اب ذاکر پیر کاظم شاہ جی، وہ ایک واقعہ پڑھتے ہوتے ہیں قصیدے وچ، بابا جی سکھ اور مسلمان پہلوان دی کشتی لڑائی، فخر آباز جی، جڈا پیر اسناد شاہ جی دوویں پہلوان آمنے سامنے ہوئے، سکھ اور مسلمان قبلہ، جڑا سکھ پہلوان آئی وہ صدا بلند کی تھی، حق دا امام یا علی، لت بنے ہاتھ چائن میں بسم اللہ کر رہا، جڑا سکھ آئی اس نعرہ بلند کیتا، جڑا مسلمان آئی اس آخیا مقابلہ بعد چو سی، لڑائی بعد چو سی، بابا جی اس گل دا پہلے فیصلہ ہو سی، سکھا دا کیڑا فیصلہ، وے کہہ دے مسلمان میں آ سی، ساڈے خلیفے دا نعرہ کیوں مارے، گٹ بندیاں توجہ کیتی، ساڈے خلیفے دا نعرہ کیوں ماری، ہن میں ویکھنا کیڑا بندہ توجہ نال بیٹھا ہے، کیڑا بندہ تھکا بیٹھا ہے، آدھے ساڈے خلیفے دا نعرہ کیوں ماری، سکھا دے تہاڈا کوئی ہے کی خلیفہ ہے، سلام ہے، نہیں اجے جاگ دیو، ماشاءاللہ ماشاءاللہ، صدقے جاواں، حیدری آدھے تہاڈا کوئی ایک ایک ہی خلیفہ ہے، صدقے جاواں، مسلمان آدھے نہیں ڈھیر سارے، اس آخیا میں تو وقت ایک دا نعرہ مارے، باقیاں دے تو چا مار، حیدری سید دادا میں ایک دا، صدقے جاواں، اے حس سلامت، میں ایک دا نعرہ مارے، پیر اسناد شاہ جی باقیاں دا تو چا مار، جوگے میرے فضائل دا، اسے غلط میں ویکھنا ہے کیڑا بندہ ہن تک تھکا نہیں، ادے میں ایک دا مارے، باقیاں دے تو چا مار، قبلہ باقیاں دے تو چا مار، مسلمان چپ کیتی، سکھ سینے تے ہاتھ مار کے دے بھاویں سکھ ہاں مین پتہ ہی نسن والے کیڑے آن تے میدان والا کیڑا، انہاں ہتھاں نوں سلام ہے، کسے کمینے دے محتاج نہ ہون، صدقے جاواں، حیدری
ادھا گھنٹہ کتنا ٹائم ہو گیا میں کھڑوتے ہیں علی کا نام لینے سے ملاوٹ دور ہوتی ہے، کوئی جو آئے رستے میں رکاوٹ دور ہوتی ہے۔ یا علی کے چاہنے والو تمہاری خیر ہو، سن لو، علی کا نام لینے سے تھکاوٹ دور ہوتی ہے۔ ہر مجلس اچ پڑھ دا ایک پنجابی دی ربائی، جے ڈکڑ ماں تے بھورا ہووے علی دے ناتو تبخت لگ دے۔ اے نیتا میں دن بابا جی حیثیتا نہیں میں دن۔ شیعہ سنی تشریف فرماؤ، چلو جوان ماتمی ادادار جڑے باشور انہوں ہم تے پتہ ہے، جڑے چھوٹے بال انہوں نہ کلو بھی پچھو، بھامے بچہ سنی دا ہوئے شیعہ دا، آکسی مدینے علیہ سید نیتا میں دن۔ ایک ذاکری جملہ نہیں، پردے بچ رہے کے اپنی ہاتھ بچ رہے کے ایک دلیل دینا پیا، معرفت والیاں بندیاں چ پڑھدا پیا۔ میں زندگی چ نہیں پڑھیا جو ہن میرے سامنے پڑھے لکھن، چند بندے سامنے نہیں، کچھ بندے میرے جے نا اہل، میرے جے نا اہل۔ آدن میں جملہ پڑھ کے ہن ویکھنا ہے حلالی کیڑا ہے حرامی کیڑا ہے، ایتھے حرامی دا تو کیڑا ہے، ایتھے اوندے ہی ہوئے جڑا رسول دے پتراں چنگا لگدا ہوئے۔ بندے آکھ بندن میں اپنی حد وچ رہ کے پردے وچ رہ کے معرفت والے لوگ وچ پڑھدا پیا، اے نیت کیویں وے دن۔ ایک ویڑے وچ راندی آئی، نا میں نہیں چاہنا، کول راندی آئی، آدھی رہی ہے مینوں ماں چھڈو، نیت نہیں پسند آئی، بتول دیاں پتراں تکیا نہیں، نہیں تھکے بیٹھے ہو نا، تھکے بیٹھے ہو، نیت نہیں پسند آئی، زہرا دے پتر سید دے تکیا نہیں، ایک دور دی بستی آئی، ذات دی حبشن آئی، آدھی رہی ہے تو آدھی نوکرانی آ، نیت پسند آئی نا، ماں تو بھی نہ سڑی آنے نے، جیڈا کڑما تے بھورا ہووے علی دے ناتو تا وقت لگ دے، جلد بازی دی لوڑ کوئی نہیں، علی نو سمجھن تے وقت لگ دے، شاہی چھوڑے تے ماں سڑاوے، ماں سڑاون تے تخت لگ دے، علی دا ناتا حلالی چہنے نا حرام زادے کو سخت لگدا ہے۔ اچھی صلوات محمد پاک گھرانے، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات السلام اشرف الانبیاء والمرسلین، صلوات بندے کافی و صلوات دی آواز جھکی ہے سارے رل کے اچھے صلوات۔ السلام علی من کان نبی آدم بین الماء والطین، صلوات لا
لفظ محمد ایک دفعہ اکھ نال ستر گناہ جھڑ دے، ستر نیکی درج ہوندی ہے۔ لا شریک بھی شریک ہے، اچھی صلوات محمد پاک علیہ۔ شیعہ سنی جڑے مسلک نال تعلق ہے، شریعت دا حکم ہے انہاں تے درود پڑھے تے نماز قبول ہے، انہاں تے درود نہ پڑھیے نماز نہیں قبول۔ اپنی نماز دی قبولیت واسطے اچھی صلوات۔ تشریف فرمائے، میں بند اس تو شروع کیتا ہے محمد رلی دا، اج ترے ربیع الاول ہے، دو ربیع الاول نو مسلمانہ محمد دی دھی دے دروازے نو اگ لائیے۔ ڈٹھا بلداتا کو بتول اتے جان خاک تے پئی زہرائے، رہے گزر دے لوگ تے تڑپ دی رہی وہ دکھی حسن حسین دیئے۔ شالا وسط رہے، بسم اللہ کرا، شالا بہنی دے پردے ہونے، نسل آباد ہونے، صدقے جاوا۔ رہے گزر دے لوگ تے تڑپ دی رہی وہ دکھی حسن حسین دیئے، سلوستہ رہے محمد دی رلی دید دکھ سننا لیا۔ جتنے سید بیٹھے ہو معافی منگ کے اگلا وین، میں آکھے ڈٹھا بلدہ تاک تہاڈا حق ہی پوچھنا، آپ ڈٹھا ہے، ڈٹھا بلدہ تاک بتول اتے جھن خاک تے پئی زہرا ہے، رہے گزر دے لوگ تے تڑپ دی رہی وہ دکھی حسن حسین دی۔ جڑے دیاں لے بیٹھے ہو سلوس دریں، مرے دی پیے میں کمبا
ماشاءاللہ وسدار میں بسم اللہ کراں میں لکھ واری آگ تیری دینو امات مرندی پئی ہے میں کو بابا نے چل وستا رہ بسم اللہ کرا لوگ آدن شیار آدن بہنا نور اللہ کر آدن دھیا نور اللہ کر آدن اللہ جانے شیعہ نو کیڑی گل دا ارمان ہے انہاں دیاں نسلاں وائن کریں گے بہنا نو لے کے آخری مکان وچھائیے کدی پوچھیا کر کیوں روندے نا شیعہ قوم نو اسے گل دا ارماں نہیں جدا بھرا کوئی نہیں اونوں گھر جا کے ماریا نے کوئی تو بیٹھا جڑا ادب سن کرو میں جدا بھرا کوئی نہیں اونوں گھر جا کے ماریا نے زمین تباہ کروں دین جیڑی اٹھارہ پھراوا دی بہن آئی اون چھتری اشارہ چ مرے دے رہے چل وسدا رہ میں بسم اللہ کراں سمجھا نہیں سکیا سمجھا نہیں سکیا تیری طبیعت ہے نومن تے میں لکھ واری آکھ نہیں سمجھا میں سمجھا کے پڑھنا دھیا لبیٹھیا جیڑی محمد دھی آئی اون گھر جا کے ماریا نے جیڑی علی دی دھی آئی اون پورے عرب وچ مارے دے رہے تھکا بیٹھا میں انتظار پہ کرنا سائی کر صدقے جاوا نہ کر کتنا ماری مسلمان جیڑے ادب سن کے راندیاں انج دشمن دے پتراں نو کوئی نہیں مریندا جویں زہرا دیاں دھیاں نو ماریا اج گھٹ بندیا ہے کیتی ہے جنہاں دا چھڑاون والا کوئی نہ ہوئے وت مارن والیاں دی اپنی مرضی اللہ جانے کہ سن کے راندیاں کتنا ماریا مسلماناں جڑے سید بیٹھے ہو معافی مانگ کے اتنا ماری مسلمان کوئی سو سال دا ضعیف ہوئے بیماروں میں یاد دعا منگو اللہ منو صحت دے وے اتنا ماری مسلمان چون سالا دیا دیا ہی مانگ دعا میں مار ونیا آدھی آئی اکبر دا قاتل منو زخمات مرین دا آدھی آئی نا سجے ساما ہن رونا جی میرا من کا حق ہے انج حق ہے محمد دی ادھیاں نوں مکان جی لکھ واری آکھ کوئی ضعیف ہوے یاد دعا منگو اللہ منو صحت دے وے انج ماری مسلمان حسین دی دھی دی آئی سجاد مام دعا میں مر ونیا چل وسدا رہ سونی ہے کیتی سونا استقبال کیتے بسم اللہ کرا کج مندی اللہ جانے کیڑا خیال چ بیٹھے کتنا ماری مسلمانا جڑے دھیاں ل بیٹھے او جڑا علی دی دھی شام دا بازار عبور کیتا کئی دن دے بعد ایک دکاندار دکان کھولیے کہا کہا کہ پوچھدا ہے دسا گلیاں چ خون کیا ہے آدھا کربلا جنگ ہوئی آدھا حیا کر جنگ کربلا شام چ خون آدھا نروا جیڑی اتھو بچ گئی آئی انو ویتھے مرے دے آدھا اتنا ماریا نے بہنا بھرا نہیں سنجا وسدا رہے ماتم قبول ہوئی محمدی ادھیا راجیوں نی نسل آبا صدقے منجم بندہ نہیں رہ سکے
فتنہ ماریا مسلمان جدہ بھین دا جنازہ چاہ کے ٹوریا ہے ایک ضعیف عورت پوچھ دیے کہ چاہی ودائیں سیدہ دے بھین دا جنازہ آدھی ناراض نامے بھین دا منہ وکھا سیدہ دا پاک رومال ہٹا پاک رومال ہٹایا ضعیف آدھی ایڈا مجبورہ میں بھین دا علاج نہ کر سیدہ دا بیمار کوئی نائی اکبر دے قاتل مرنے سیدہ دا بیمار کوئی نائی دا چھوڑا وڑالا اللہ جانے کیوں تھکا بیٹھا تیرے مذہب چماتم جائے لے یار سد کے جاما سد کے نو کرا نو کرا میں بسم اللہ کرا لکھواری آدھیے ایڈی بیمار آئی جدے ہون تائیں رخسار سیدہ دا بیمار کوئی نائی دا چھوڑا بنا لا آر کوئی واپسی پڑھ دا ہے آج ترے ربی اللہ والا آر کوئی یاد وطن آتے والا آیا جتنا سید بیٹھے ہو چوتھے امام تے ایک بندے سوال کیتا تیرے بھرا مارے گئے چاچے مارے گئے 72 کٹھا مالا یاد کی دی بہو آئی سیدہ دے 4 سالہ دی بہن دی مومنہ دے بھرا وانا لو زیادہ سیدہ دے بھام 4 سالہ دی آئی ادھا ایک احسان آئی جدہ مسلمان ان مرے نیان میں نو نہ دس دی جدہ میں نو مرے نیان ہاتھ ناپ کیا دی آئی تو رہ گیا ہے آدھی آئیے مر گیا سادہ جنازہ چاوڑا لا آدھی آئیے کو بچ گیا ناما جی بسم اللہ کرا بسم اللہ کرا سیدہ دا ایک احسان آئی جدہ ان مرے لیان میں نو نا دس دی جدہ میں نو مرے نیان تازیاں نہ نب کیا دیا ہی کو بچ گیا ہے او جے مر گیا سادہ جنازہ دیرو کی تگلا مین سن ماد کبر دی آئی محمد دی ادب نال میں مین پڑھنا جے کوئی سمجھ گیا تے آدھی اممہ تینو کتنا ماری آنے اممہ تیرے مری وانے چھے میرے مری مانے چو فرق ہے اممہ تنو انج ماری آنے تو تسبیح نہ پڑھ سکتی اممہ باہرہ میں دسا میں نو انج ماری آنے